إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے درود و سلام آمنہ للال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے دوستو بزرگوں بھائیوں مسجد اور گھراں دے اندر تشریف فرما اسلامی روحانی باپردہ ماؤں بہنوں بیٹیوں اللہ پاک دے قرآن دے اندروں 27 سپارہ سورت نجم دی چند آیات و صحابات دے سامنے تلاوت کی دیا نے دعا ہے کہ اللہ پاک شرح صدر فرمائے اور سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے جس طرح کے پچھلے خطبہ جمعۃ المبارک کے اندر واقعہ معراج
دا کچھ حصہ تساں احباب دے سامنے بیان کیتا سی کہ مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اور مسجد اقصی تو لے کے میرے رب نے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو 7 آسمانہ دی سیر کروائی ہے، اور پھر میرے رب نے میرے محبوب نو تحفے کیڑے عطا فرمائے نے، کچھ جنت دے مناظر، کچھ جہنم دے مناظر۔ انشاءاللہ چند منٹاں دی گفتگو دے اندر میں اللہ دے قرآن اور امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے اندر دساں گا۔ معراج دا معنی ہے بلندی، اوپر چلنا، بلند ہونا۔ حضرات مسجد حرام تو مسجد اقصی تک پھر میرے پاک پیغمبر نے نبیاں دی امامت کروائی، امامت کروان تو بعد نبی پاک مسجد تو باہر آئے نے تے اللہ دے پاک پیغمبر دی مہمان نوازی کیتی گئی ہے۔ 2 برتن پیش کیتے گئے نے، ایک برتن دے اندر شراب ہے اور دوسرے برتن دے اندر دودھ والا پیالہ ہے، تے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے او دودھ والا پیالہ پکڑیا تے پی لیا ہے۔ تے حضرت جبرائیل فرماندے نے سونیا محبوبہ تسی فطرت نو پسند کیتا ہے، اگر تسی شراب پی لیندے توڑی امت گمراہ ہو جانی سی۔ جبرائیل علیہ السلام نبی پاک نو لے کے پہلے آسمان تے پہنچ گئے نے، دروازے تے پہنچے نے، دروازہ کھٹکھٹایا، آواز آئی ہے دروازے تے کون ہے؟ تے جبرائیل علیہ السلام بول کے کہندے نے میں جبرائیل تے میرے نال پوری کائنات دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے کر کے آئے نے۔ فرشتہ پوچھتا ہے کیا دونوں اللہ نے بلایا ہے؟ آواز آئی جی اللہ نے بلایا ہے، دروازہ کھول دیتا گیا ہے۔ فرشتیاں نے پہلے آسمان والے فرشتیاں نے نبی پاک دا استقبال کیتا ہے، اہلا و سہلا و مرحبا کیا ہے۔ اے نوجوانوں بابیوں، کوئی توڑے گھر دے اندر مہمان آئے ان دا استقبال کریا کرو نا، ان دا احترام کریا کرو، ان دے نال محبت پیار کریا کرو۔ تے نبی پاک جنہوں گھر دے اندر جاندے یا بیٹی فاطمہ نبی پاک دے گھر دے اندر آندیاں تے نبی پاک اپنی بیٹی دے استقبال واسطے کھڑے ہو جایا کر دے اور اپنی امت دے لوگاں نو دسیا ہے اور میری امت دے لوگوں بیٹیاں نال محبت کرنی ہے، بیٹیاں نال پیار کرنا ہے۔ حضرات اے تسی فیس بک تے ویکھے آئے اے چند دناں دی بات ہے، ایک ظالم باپ ہے نا، ظالم باپ بے وقوف
بیٹی تو نفرت کرنے والا باپ اللہ نے بیٹی دیتی ہے دودھ پین دی بیٹی چند دنہ دی بیٹی اس ظالم نے نام انج کر کے زمین تے ایک کڑا کھو دیا ہے ایک ٹویا کڑ کے زندہ بیٹی نو اس ٹوئے دے اندر دفن کر دیتا گیا ہے حضرات اے فیس بک دے ویڈیو چل رہی ہے اے نوجوانوں بابیوں اگر اللہ بیٹی دے تے بیٹی نال پیار کریا کر بیٹی نال محبت کریا کر نبی پاک نے فرمایا جیڑا دنیا تے رہ کے بیٹی نال محبت کرے گا اللہ قیامت نو جنت عطا کر دے گا بیٹی نال محبت کرنا سیدہ فاطمہ گھر دے اندر آندیاں تے نبی پاک اپنی بیٹی نو ویکھ کے کھڑے ہو جاندے سینے نہ لا دے بوسا لیندے اور امت دے لوگاں نو دسیا ہے کہ بیٹیاں تو نفرت نہیں کرنی بلکہ بیٹیاں نال محبت کرنی آج معاشرے دے اندر بدامنی نفرت عداوت بغض کینہ کیوں ہو گیا کہ اسی نبی پاک دی سنت تو دور ہو گئے اسی سنی کہنے ہیں وہابی کہنے ہیں لیکن سنت عمل کرتے نہیں اہل حدیث نو نہیں ماندا اہل سنت نہیں عمل کردا اور میرے ویر سنت نال پیار کر حضرات میں عرض کر رہا ہوں نبی پاک پہلے آسمان تے گئے نے آسمان دا دروازہ کھولیا گیا ہے فرشتیاں نے استقبال کیتا ہے مرحبا جی آیا نو ست بسم اللہ اہلا و سہلا و مرحبا نبی پاک انج داخل ہوئے نے تے سامنے ایک بزرگ بیٹھا ہے انہیں بھی سلام کیتا ہے نبی پاک نے اس بزرگ نو سلام کیتا ہے السلام علیکم ورحمت اللہ اگو جواب آئے وعلیکم السلام فرمایا جبرائیل اے کون ہے اے بزرگ کون ہے تے نبی پاک نو جبرائیل کہنے لگے سونیا محبوبہ اے توڑا باپ حضرت آدم علیہ السلام ساری کائنات دا باپ نبیاں دا باپ ولیاں دا باپ چھوٹیاں دا باپ ساری کائنات دا باپ حضرت آدم علیہ السلام اللہ اکبر اللہ اللہ حضرت آدم نے جنہوں میرے آقا نو میرے مرشد نو ویکھیا تے خوش ہو کے کہنے نے میرا بیٹا سونا آ گیا میرا بیٹا چنگا آ گیا میرا بیٹا فرما بردار آ گیا میرا بیٹا شانہ والا آ گیا حضرت آدم علیہ السلام اینج سجی سیر تے ویندے نے تے حسن لگ پیندے نے کبھی سیر تے ویندے نے تے رون لگ پیندے نے تے جبرائیل علیہ السلام دے کولو نبی پاک نے پوچھیا جبرائیل باپ آدم اینج سجی سیر تے ویندا تے حسن لگ پیندا کبھی سیر تے ویندا تے رون لگ وجہ کی ہے اے نوجوانوں بڑھے ماں باپ دا دل نہ دکھائے کر خدا دی قسم ہے کامیاب تو نہ تیرے ماں باپ نو چاہ چڑھ جاندے نے تیرے ماں باپ راضی ہوندے نے میرے پتر نو نوکری مل گئی ہے میرے پتر دا کاروبار چل پیا حضرات نبی پاک نے جبرائیل فرماندے نے سونیا سجی سیڈ والے جنتی نے جدوں باپ اپنے پترانو اپنے تیانو جنت دے اندر ویندے نے تے راضی ہو جاندے نے
میں پیغام دینا چاہنا اے نوجوانا تو جوانی تے مان کرنا ہے، ابو دے کپڑیاں تو نفرت کرنا ہے، ابو دی جتی ٹوٹی تو نفرت کرنا ہے۔ خدا دی قسم اے او باپ جڑا تیرے نال محبت کرنے والا، اے او باپ جڑا تیرے نال پیار کرنے والا، اے او باپ جڑا تیرے واسطے مزدوریاں کرنے والا، اے او باپ جڑا سردی تے گرمی نہیں ویلانا۔ اگر اولاد چنگا کم کرے نا ماپیاں دے سینے ٹھنڈ بہ جاندی ہے، اگر اولاد چنگا کم کرے نا ماں باپ راضی ہو جاندے نے، اگر اولاد نماز پڑھے نا ابو دے دل دے اندر سکون آ جاندا ہے۔ اے چوری کرنے والا پتر اپنے باپ دی چٹی داڑھی نو حضرات ذلیل کروا دیتا ہے۔ او یار اے جوانی تے مان کر کے تو اپنے باپ دی عزت نو پمال کر دینا ہے۔ اے نہ کریا کر، اے چنگے کام کرے گا ابو نو سکون مل جائے گا، اے چنگے کام کرے گا امی نو سکون مل جائے گا، اے چنگے کام کرے گا ماں باپ تیرے واسطے دعاواں کرن گے۔ او یار ابو کول دعاواں لیا کرنا، امی کول دعاواں لیا کرنا۔ اے حضرت آدم پوری کائنات دا باپ ہے، جدوں اپنی اولاد نو ویندا ہے تے خوش ہو جاندا ہے، واہ اللہ میری اولاد نماز پڑھ کے جنت حاصل کر لیے نا۔ اے کھبی سیٹ ویندا ہے، جدوں ویندا ہے تے رون لگ پیندا ہے، کاش اے میری اولاد چنگے کام کر دی تے اے بھی جنت دے اندر چلی جاندی۔ معراج اے تو سبق ملیا کہ اگر اسی ماں باپ دی فرما برداری کران گے تے ماں باپ دنیا دے اندر بھی خوش ہو جان گے تے آخرت نو راضی ہو جان گے۔ جبرائیل علیہ السلام ملاقات حضرت آدم نال کروا کے دوسرے آسمان دی طرف جو دوسرے آسمان دا دروازہ کھٹکھٹایا گیا، اجازت لئی گئی، داخل ہوئے نے تے سامنے اللہ دے دو پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام، حضرت یحییٰ علیہ السلام خالہ ذات پائی نے حضرات بیٹھے نے تے نبی پاک نو ویکھے نبی پاک دا استقبال کیتا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرات میں عرض کر رہا میرے رب نے میرے محبوب پیغمبر نو شان کنی عطا کر دیتی ہے، تو کہنا ہے مولانا تسی نبی پاک دی شان بیان نہیں کر دے، اور میں کہنا جیڑا نبی پاک دی شان بیان نہیں کردا او بندہ جنت دے اندر نہیں جا سکدا۔ میرے نبی دا کھانا آلہ، میرے نبی دا چلنا آلہ، میرے نبی دا بیٹھنا آلہ، میرے نبی دا کلام کرنا آلہ، میرے نبی دی تجارت کرنا آلہ، میرے نبی دا اٹھنا آلہ، میرے نبی دا بیٹھنا آلہ، میرے نبی دا لب کھولنا آلہ، میرے نبی دے پاؤں آلہ، میرے نبی دی زبان آلہ، میرے نبی دیاں زلفاں آلہ۔ اے یار میرے نبی دا ہر کم آلہ، ذات بھی آلہ ہے تے میرے نبی دی بات بھی آلہ ہے۔ اللہ نے کنی شان عطا کی دی۔ ابراہیم علیہ السلام نو معراج کروائی تے آگ دے اندر، موسیٰ نو معراج کروائی کوہ طور تے، حضرت اسماعیل نو معراج کروائی تے چھری تھلے، لیکن میرے نبی دیاں واریاں آئیاں نے اللہ نے معراج کروائی ہے تے ستاں آسمانہ دی کروائی ہے، آسمان تے بلا کی کروائی۔ حضرات دوسرے آسمان دے حضرت عیسیٰ علیہ السلام، حضرت یحییٰ علیہ السلام انہاں استقبال کیتا، اور تیسرے آسمان دے جنہوں ملاقات ہوئی ہے تے حضرت یوسف علیہ السلام بیٹھے نے۔ اللہ اکبر اللہ اللہ۔ اے شانہ سارے نبیان دیاں بڑیاں نے،
موسیٰ دی بھی شان بڑی ہے، عیسیٰ دی بھی شان بڑی ہے، اور سارے نبی شانہ والے نے، لیکن میرا نبی سب تجھے شان والا ہے، سب تجھے۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، لیکن آقا کا منصب جدا ہے۔ کہہ دو سبحان اللہ، سبحان اللہ کہنا جنت چ ایک درخت لگتا ہے، ایک درخت۔ فرمایا 100 سال بھی گھوڑا اتنے بھجے نا تو انہوں پھر بھی کراس نہیں کرنا، ایڈا وڈا درخت لگنا ہے، اے ٹالیاں تے بیر نہیں لگنے، چھوٹے چھوٹے بڑے بڑے درخت لگن دے۔ پیارے بھائیو سبحان اللہ کیا کرو۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، لیکن آقا کا منصب جدا ہے۔ وہ امام صف انبیاء، ان کے رتبے کی حد ہے تو کیا ہے، کوئی لفظوں میں کیسے بتائے، ان کے رتبے کی حد ہے تو کیا ہے۔ ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے، بس اللہ ہی ان سے بڑا ہے۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، لیکن آقا کا منصب جدا ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اینج تیسرے آسمان تے گیا، اور میرے یارو جرا تکو تسینا یوسف علیہ السلام جندہ بڑے حسن دے تذکرے حضرات 12واں سپارہ 13واں سپارہ سورت یوسف اللہ نے بڑیاں شانہ عطا کیتیاں نے۔ میرے باپ پیغمبر علیہ السلام این یوسف نو تکے آئے، جبرائیل اے کونے، فرمایا سونے اے یوسف نبی میرے باپ پیغمبر نے یوسف علیہ السلام سلام کیتا کہ حضرت یوسف علیہ السلام نے میرے باپ پیغمبر دا استقبال کیتا۔ امام کائنات فرماندے نے او میرے صحابیو میں این یوسف دے چہروں نو ویکھیا نا، این یوسف دے چہرے تے میری نظراں پیاں نے۔ نبی پاک فرماندے نے مینوں انج لگدا سی جویں میرے رب نے ادھی دنیا دا حسن عطا کر دیتا ہے۔ فرمایا اتنے خوبصورت یوسف علیہ السلام کہ نبی پاک صحابہ نو بیان کر دینے، فرمایا میرے صحابیوں مینوں انج لگدا سی کہ اللہ نے ادھی دنیا دا حسن صرف یوسف علیہ السلام تک۔ تے میرا نبی کتنا سونا ہوئے گا یار، ساڈا نبی کتنا پیارا ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ چوتھے آسمان تے چلے گا، دروازہ کھٹکھٹایا، اجازت لئی، اللہ اکبر اللہ اللہ۔ نبی علیہ السلام دے سامنے انج ویکھیا تے نبی بیٹھا ہے، اللہ اکبر اللہ اللہ۔ یوسف تو بعد حضرت ادریس علیہ السلام انج سامنے بیٹھے نے، ادریس علیہ السلام نے ملاقات ہوگی۔ چوتھی آسمان تو پنجویں آسمان دی طرف چلے گئے نے، پنجویں آسمان دے میرے تیرے پاک پیغمبر علیہ السلام نو حضرت ہارون علیہ السلام نال ملاقات کروائی ہے، انہوں نے استقبال کیتا ہے۔ حضرات چھٹے آسمان تے نا حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوگی ہے۔ اے موسیٰ کنیا شانہ والا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام بقیر نبی تو زیادہ مقام، کیوں کہ حضرت موسیٰ علیہ السلام رب نہ ڈائریکٹ گل کر دی، رب نہ ڈائریکٹ گل کر دی حضرت موسیٰ علیہ السلام۔ لیکن دیکھا جی
حضرت موسیٰ علیہ السلام نبی پاک نام استقبال کیتا تے نبی پاک ترن لگے نے ستمی آسمان دی طرف. حضرت موسیٰ علیہ السلام رون لگ پہ آنسو بہان لگ پہ. صحیح بخاری دی روایت ہے فرمایا جبرائیل موسیٰ روندہ کیوں ہے وجہ کیے اے امتیا اے نبی نہ کلمہ پڑھنے والے راضی ہو جا خوش ہو جا. حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے جبرائیل میں روندہ اسے واسطے اے جیڑا نبی ہے محمد صلی اللہ علیہ وسلم آیا بات دے اندر شان اللہ نے زیادہ عطا کر دی ہے. میں رونا اسے واسطے اے نبی بات دے اندر آیا ان دی امت سب نالوں زیادہ جنت دے اندر جائے گی. اور یارا اے تو خوش قسمت نا تینو نبی پاک دی امت دے اندروں میرے رب نے پیدا کر دیتا ہے. نبی پاک فرماندے نے سب نالوں جنت دے اندر جان والی ہوئے گی تے اللہ میری امت نو لے گا. سب نالوں زیادہ جنت دے اندر کسے نبی دی اینی امت نہیں جائے گی جنہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت جنت اندر جائے گی. اللہ موسیٰ علیہ السلام روندے فرمایا کہ آیا بات دے اندر شان زیادہ ہے اور سب نالوں زیادہ جنت دے اندر جان والی کوئی امت ہوئے گی تو محمد الرسول اللہ دی ہوئے گی صلی اللہ علیہ وسلم. ستمیں آسمان حضرت ابراہیم علیہ السلام نے ملاقات ہوگی. ابراہیم کون نبی ہے او یار آگ دے اندر کہنے والا حسبی اللہ علیہ فلیتوکل المتوکلون. حضرت ابراہیم علیہ السلام اتنی شان والے اتنے مقام والے رب دی توحید دی خاطر آگ دے اندر سٹیا گیا جلا وطن کیتا گیا سزاواں دتیاں گئیاں. حضرات توجہ کرا جے نبی پاک این ستمیں آسمان جو کھولیا گیا ہے تے سامنے حضرت ابراہیم علیہ السلام بیٹھے. فرمایا اہلا و سہلا و مرحبا میرا پتر آیا میرا بیٹا آیا. دو نبیوں نے بیٹا کیا ہے حضرت آدم علیہ السلام نے تے حضرت ابراہیم علیہ السلام. باقی سارے نبیوں نے بھائی کیا ہے تے حضرت آدم علیہ السلام نے بیٹا کیا ہے حضرت ابراہیم علیہ السلام نے بیٹا ہی کیا ہے. کیوں؟ کیونکہ حضرت آدم علیہ السلام باپ نے اور میرے باپ پیغمبر علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام دی لڑی چوائے نے ایسے واسے کیا میرا بیٹا ہے. حضرات ستمیں آسمان تے ملاقاتہ ہو گیا. او یار جیڑی بات میں پہلے عرض کر چکیا جیڑی بات میں سمجھا چکیا حضرات حضرت ابراہیم علیہ السلام نہ ملاقات ہوگی استقبال کیتا میرے مرشد پاک دا. فرمایا سونیا تو واپس جائے گا ایک میرے کولوں بھی گل لے جانا. جی ابو جی اللہ اکبر اللہ اللہ. فرمایا جا کے اپنی امت دے لوگانوں کہہ دیو نا زمین بڑی جنت دے اندر درخت کوئی نہیں لگے. حضرات سونیا اپنی امت دے لوگانوں کہہ دیا جائے سبحان اللہ تسی پڑھنی ہے الحمدللہ تسی پڑھنا اللہ اکبر تسی پڑھو گے میرا رب جنت دے اندر توڑے درخت لا دے گا. ایتے کسے دی باٹتے نا ذمہ دار بیٹھے نے کسے دی باٹتے بننے تے ککر لگا ہے نا یا ٹالی لگی بیری لگی ہوئے تو قتل ہو جاندے نے. اے میری بیری اے میرا درخت ہے درختانی وجہ تو بھی قتل ہو جاندے. لیکن کیا سبحان اللہ میں رب دی قدرتوں
شان تو مقام تو عظمت تو قربان جاواں، میرے رب نے کیا سونیا توڑی امت دا بندہ ایک دفعہ سبحان اللہ کہے گا میں رب جنت دا درخت، جنت دے اندر درخت لا دیاں۔ اللہ اکبر۔ حضرات اتنے گفتگو ہوئی، ٹائم بالکل تھوڑا ہے، میں شارٹ کر گلاں دس رہا۔ پھر میرے مرشد پاک نو انج بیت المعمور حضرات فرشتیاں دی عبادت گاہ جویں بیت اللہ کعبۃ اللہ اس سے اوپر ایک فرشتیاں دی عبادت گاہ بنا دیتی گئی ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابیو او ایسا مقام ہے، او جیڑا قبلہ ہے بیت المعمور ہے، جتے فرشتے عبادت کر دے رہے، چکر کٹ دے، طواف کر دے رہے۔ ایک فرشتہ 70,000 فرشتے آنے نے تے جیڑا ایک واری طواف کر لیندہ قیامت تک دوبارہ دی واری نہیں آئے گی۔ انہیں رب دے فرشتے نے اے عبادت کرنا واسطے تو رب دے فرشتے کافی نے۔ تو نماز پڑھ کے قرآن پڑھ کے تو کہنا بھراواں دے بھی حق کھا لواں، بہناں دے بھی حق کھا لواں، رشتہ داراں دے حق کیڑی گل ہے؟ میں نمازی، میں حاجی، میں مولوی، میں قاری، میں عالم نا۔ عبادت کرنے واسطے رب دے فرشتے بڑے نہیں۔ حقوق اللہ اور حقوق العباد، نبی پاک نے فرمایا حقوق اللہ نماز، روزہ، زکوٰۃ، حج، عمرہ، ساری عبادتاں اے رب دی مرضی، اللہ چاہے تے تینوں معاف کر دے، لیکن حقوق العباد جنہوں تک تیرا پرا، بیوی، بہن، رشتہ دار، عزیزوکار معاف نہیں کرن گے اس وقت تک رب بھی معاف نہیں کرن۔ کیویں تینوں کنے تیرے تے احسان اللہ دینے، کیویں میں بلاواں احسان مالکا، سانوں تو بنایا انسان مالکا، کیویں میں بلاواں احسان مالکا، سانوں تو بنایا انسان مالکا، نعمتاں تو سانوں نے ہزاراں دتیاں، گنیاں نہ جان بے شمار دتیاں، دتا رہن سہن لئی مکان مالکا، کیویں میں بلاواں احسان مالکا، کیویں میں بلاواں احسان مالکا، سانوں تو بنایا انسان مالکا۔ حضرات بیت المعمور فرشتیاں دی عبادت کا نبی پاک نو کھایا گیا۔ اس تو بعد بیت المعمور، اللہ اکبر اللہ، بیت المعمور تو بعد سدرۃ المنتہا، سدرۃ المنتہا میرے پاک پیغمبر نو کھایا گیا ہے۔ اے بیری دا درخت ہے، اللہ اکبر۔ نبی پاک نے فرمایا حجر مٹکا، اتنے بڑے بڑے اندے تے بیر لگے نے جویں کڑے ہوندے نا، کڑے کڑے جڑے بیر نے، فرمایا اندے جڑے پتر ہیں نا، پتر ہاتھی دا کان نے، اتنے بڑے اندے کان، حضرات جڑے پترے نے، پترے بیری دے جویں ہاتھی دا کان ہوندا ہے، اتنے بڑے اندے پتر نے۔ پھر نبی پاک نے وکھایا گیا جتھے فرشتے کلمہ لکھ دینا، ان بندے لکھ دیا، لکھیا جا رہا، نبی پاک فرماندے نے میرے کنا چ آوازاں آنیاں ہی، جڑا رب حکم دیندے ہی فرشتے فوری لکھ لیندے نے۔ حضرات میں بات مکاواں، نبی پاک جڑے لوگ کہندے نے اللہ نو ویکھیا جھوٹ بول دے نے، کذاب نے، ماں عائشہ فرماندیاں نے جڑا کہے نبی پاک نے رب نو ویکھیا جھوٹ ماردا، اللہ پاک نو کسے نے ویکھیا نہیں، او کوئی آخر رب نو ویکھ نہیں سکدی،
قیامت والے دن اللہ پاک دیدار کروائے گا۔ اور یار نبی پاک نے رب نو ویکھیا نہیں، نبی پاک واپس آن لگے نے، اللہ پاک فرماندے نے سونیا تو میرا مہمان بن کے آیا، جان لگیا میں رب تینو انعام دیاں گا، تحفے دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ اور یار گھر دے اندر مہمان آئے، عزت کریا کر، احترام کریا کر، حیا کریا کر، خیال کریا کر۔ اور تیری بہن تیرے گھر دے اندر تیرا بھرا آ جائے، جان لگیا تحفے دیا کر، نبی پاک دی سنت۔ ایک برتن آیا نا چاولاں دا، گوشت دا، بھرا نے کلیا، بہن نے کلیا، ابو نے کلیا، مس وہ برتن خالی نہیں موڑی دا، کچھ نہ کچھ پا کے تحفے دے طور تے دے دیا کرو، سنت بھی پوری ہو جائے گی، رحمان بھی راضی ہو جائے گا، تے اگلا بندہ بھی راضی ہو جائے گا۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک فرماندے نے سونیا پہلا تحفہ میں رب تینوں دین لگا، میرے رب نے 50 نمازاں فرمایا سونیا محبوبہ جا 50 نمازاں لے کے چلا جانا، اپنی امت نو کہہ 50 نمازاں پڑھنیاں نے۔ حضرات نبی پاک واپسی آئے نے تے موسیٰ علیہ السلام نال ملاقات ہوگی، واللہ تیریاں قدرتاں تو صدقے تے قربان جاوا۔ حضرت موسیٰ فرماندے نے اے سونیا میرے جبرائیل حضرات نبی حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے سونیا محبوبہ بنی اسرائیل نو میں آزما چکیا، اے 50 نمازاں کسے پڑھنیاں نہیں، تے جا واپس جا کے اللہ دے کولوں کٹ کرا لے، کمی کروا لے۔ نبی پاک نے فرمایا اللہ جی نمازاں دے اندر کمی کر دیو۔ حضرات بار روایات دے اندر 10 آنیاں ہیں، بعض روایات دے اندر آنیاں ہیں کہ نبی پاک جاندے گئے 5 کردیاں گئیاں۔ اور یار کدی سوچیا کر، کلا بے کے سوچیا کر، نبی پاک نے تیری خاطر کیڑا کام نہیں کیتا، پتھر کھادے نے، حضرات بھکھاں برداشت کیتیاں نے، تکلیفاں برداشت کیتیاں نے، رب نے سامنے التجاواں دعاواں کیتیاں نے، اور قیامت نو اللہ دے سارے نبی نفسی نفسی کرنگے، لیکن سونیا امتیاں یار راضی ہو جا، میرا نبی ایسا قیامت نو بھی کہے گا ربی امتی، اللہ میری امت نو معاف کر دے۔ اور یار سنت نال پیار کریا کر، نبی پاک دے طریقے نال پیار کریا کر۔ اللہ اکبر اللہ اللہ۔ نبی پاک واپس آئے نے 5 نمازاں کر گیا، پھر 5 حضرات 5 نمازاں رہ گیا رے۔ موسیٰ فرماندے نے سونیا پھر چلا جا کے رب نو کہہ دے اللہ جی کمی کر دے۔ میرے پاک پیغمبر فرماندے نے مینوں شرم آندی ہے، میرے رب نے مینوں تحفہ دیتا ہے، میں واپس کر دیا، میں نہیں جاواں گا۔ اللہ پاک فرماندے نے اے سونیا جا چلا جا اپنی امت دے لوگاں نو کہہ دو 5 تسی پڑھو گے میں رب 50 نمازاں دا ثواب عطا کر دیاں۔ پہلے 50 نمازاں ملیاں نہیں، اسی تا 5 نہیں پڑھ دے تے 50 مل جانے ساڈا کی بندا؟ اللہ کی بندا؟ اسی 5 نہیں پڑھ دے 50 کتھے؟ کہ اللہ نے پھر کتنا خاص کرم کیتا، فرمایا سونیا اپنی امت دے لوگاں نو کہہ دو 5 تسی پڑھو گے میں رب اپنی رحمت نال 50 نمازاں دا ثواب عطا کر دے۔ تے سانو ہن 5 بھی پڑھنیاں مشکل، جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیا تو پال عادتا 5 نمازاں پڑھن دیا۔ آدتاں پہ گیاں کی عادت؟ میں سگرٹاں پینا، نسوار پینا، اکا پینا، جوا کھیلنا،
شراب پینا، جھوٹ مارنا، فراڈ کرنا، زنا کرنا، چگلی کرنا، غیبت کرنا، یہ ساری عادتیں چھڑ دے۔ اللہ اکبر، اللہ عادت پال ہے کہ میں جنت دے اندر جانا ہے، رب دا دیدار کرنا ہے۔ جے دل وچ تانگاں لگیاں جنت ورن دیا، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیا۔ جیڑا پڑھدا پنج نمازاں دکڑے دور ہوئے، وچ دین دے یارو سینے نورو نور ہوئے۔ ان چھڑ دے عادتاں، ان چھڑ دے عادتاں، ترک نمازاں کرن دیا، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلا تحفہ نماز فرمایا سونیا، دوسرا تحفہ سورۃ البقرہ دیاں 2 آخری آیات۔ اے تویز پان والیو، کرے پان والیو، ایسا رے کر دے اندر چھٹے واجی دینے، خون دے چھٹے، انج ہو گیا، لڑائی نہیں، جھگڑے نہیں، جنات نے، فلان نے۔ آ سونیا، میرے رب نے جیڑا میرے مرشد پاک نو تحفہ دیتا ہے، کتنا کمال دا تحفہ، کتنی شان والا تحفہ۔ فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون۔ فرمایا سونیا، اے سورۃ البقرہ دیاں آخری 2 آیات جاؤ جا کے امت نو کہہ دیو، جیڑا جس گھر دے اندر پڑے گا شیطان بھی نٹ جائے گا اور جنات بھی دور ہو جان گے۔ سورۃ البقرہ دیاں 2 آخری آیات، جنہوں جنات دا مسئلہ ہے، سائے دا مسئلہ ہے، جادو ٹونا ہے، فلاں ہو گیا، مولانا اینجی کر دیو، خدا دی قسم ہے ڈیلی بیس سورۃ البقرہ دیاں 2 آخری آیات تسی پڑھ لو، اللہ ذوالجلال دی قسم ہے رب اس کا دے اندر شیطان بھی دفع ہو جائے گا، رحمان دی رحمت بھی آ جائے گی، اور کر دے اندر سکون بھی آ جائے گا۔ ساڑھے کر دے اندر غیبت چل دی، چگلی چل دی، جھوٹ چل دا، فراڈ چل دا، دھوکہ چل دا، نہیں چل دا تے رب دے قرآن واسطے زبان نہیں چل دی۔ حضرات تیسری چیز فرمایا سونیا محبوبہ، تیسرا تحفہ بھی سن لو، توڑی امت دا بندہ جیڑا میرے نال شرک نہیں کرے گا، اے قبر تے نہ جایا کر، سر نہ جھکایا کر۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اولاد منگنی ہے تو رب کولو منگنا، عزت منگنی ہے تو رب کولو منگنا، کامیابی منگنی ہے تو رب کولو منگنا، زندگی منگنی ہے تو رب کولو منگنا، شفا منگنی ہے تو رب کولو منگنا، کامیابی منگنی رب کولو منگیا کر۔ اللہ اکبر، اللہ اللہ۔ آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب کیوں شرمانا ہے، بوے غیران دے کیوں جانا ہے، پڑھ لا الہ الا اللہ۔ فرمایا سونیا اپنی امت نو کہہ دیو کہ جیڑا بندہ میں نہ شرک نہیں کرے گا، میں رب اس بندے دے زندگی دے سارے گناہ معاف کر دیں۔ اے تحفہ ملیا حضرات، 3 تحفیاں دی قدر کرو، نماز دی قدر کر، کامیابی چاہنا نماز پڑھیا کر، فجر دی پڑھ، ظہر دی پڑھ، عصر دی پڑھ، مغرب دی پڑھ، عشاء دی نماز پڑھ، سجدے کریا کر، رحمان دے سامنے رکوع کریا کر، قیام کریا کر، چھڑ دے دوستیاں، یاریاں، اے محبتاں، اے الفتاں، اے چاہتاں، اے عقیدتاں، گلیاں دے اندر، بازاراں دے اندر، محلہ دے اندر بیٹھ کے رب دے شکوے کرنے والے آجا نماز تو پڑھ لے، رحمان راضی ہو کے تیری ٹینشنیں ختم کر دے گا۔
نماز پڑھ کے تو ویکھ بابا جی میرے گھر دے اے مسئلہ ہے تے بابا بھی پھر میرے ورگا ہوندا ہے کہندا لیا 5000 سارے کچھ ٹھیک ہو جان گے کدی بھرا نوں دس بھی نہیں دتے بھین دے سر تے ہاتھ نہیں رکھیا تے بابا کہندا کالا بکرا چاہیے تے لے کے جانا مرغا چاہیے اوے جنہوں رب نے کیا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاء اور سونیا قرآن پڑھ اللہ فرماندے میں تنہوں شفا عطا کر دیں گا نماز پڑھ نبی پاک نے فرمایا لوگوں سنو نماز میری اکھاں دی ٹھنڈک ہے دل دا سکون ہے تے ساڈی اکھاں دی ٹھنڈک کی ڈرامہ فلم بے حیائی سونیا کامیاب ہونا چاہیے نماز پڑھے کر دوسری چیز اتنا بڑا اللہ تھا قرآن 30 بارے مسلمانوں قرآن دے نیڑے آؤ قرآن دینا آیا بہارا کلام خدا نو جنا سین لایا نبی نال رل کے لٹیاں بہارا میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے قرآن بھی شان والا ہے پیجن والا بھی عظمت والا ہے اور جس نبی تے قرآن نازل ہویا او نبی بھی سب نالو آلہ ہے فرمایا کائنات دے لوگوں جڑا قرآن پڑھے گا میں سب نالو اچھا بھی کر دیاں گا شانہ بھی عطا کر دیاں گا تیسری چیز توحید شرک نہیں کرنا اور میرے پیارے بھائیوں اولاد دی تربیت کرو عقیدہ توحید وما ارسلنا من رسول الا نوحی الیہ انہو لا الہ الا انا فعبدون اللہ نے قرآن دے اندر کیا سونیا 1,24,000 انبیاء علیہ السلام آئے توحید دی خاطر جاننا قربان کیتیاں توحید دی خاطر بچے قربان کیتے توحید دی خاطر صحابہ کرام نے جسم دے ٹکڑے کر دیتے گئے اے دین اے اسلام اے قرآن اے شریعت ساڑھے تک پہنچی ہے تو صحابہ دی قربانیاں دی وجہ تو پہنچیے اور میرے پیارے بھائیوں اپنے عقیدے نو ٹھیک کرو سنی چھڑو وہابی چھڑو دیوبندی چھڑو بریلوی چھڑو شیعہ چھڑو دو چیزاں نبی پاک نے فرمایا کتاب اللہ اللہ دا قرآن سینے نہ لالو اور نبی پاک دی حدیث سینے نہ لالو کامیابی کامیابی اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین